السلام علیکم۔ کی حال چال اے ویریو؟ ٹھیک ٹھاک او؟ امید کرنے سب خیریت نال ای او۔ اک دفعہ نا اک کوے نوں، کاں نوں پیاس بڑی لگی سی تے اوہ اڈدا اڈدا نا اک جگہ تے اوہنوں نظر آیا گھڑا۔ تے گھڑے دے وچ نا پانی بہت تھوڑا سی۔ تے اوہنے اپنی ترکیب سوچی کوئی پانی پین واسطے، چنجھ تک، چنجھ اوہدی نہیں سی ڈبدی پانی دے وچ۔ جدوں چنجھ لاندا سی، پانی دور ہوندا سی۔ تے اوہنے ترکیب سوچی، اڈیا اڈیا فیر جاندا، اک جگہ توں پتھر لبھدا۔ پتھر لبھ لبھ کے نا اوہ لیان لیان کے گھڑے دے وچ سٹدا۔ گھڑے دے وچ سٹدیاں سٹدیاں پانی جیہڑا ہوندا نا، اوہ اچا ہو جاندا تے اوہدی چنجھ جیہڑی اے نا، اوہ پانی تک پہنچ جاندی اے تے اوہ پانی پی لیندا اپنا رج کے۔ تے کہانی سناؤن دا ایہی مقصد آ کہ ہمیشہ جدوں وی تسی کتے برے ٹائم تے پھسو تے اپنے آپ نوں کامیاب رکھو، اپنے آپ دے کول اینا کو ہنر رکھو کہ کتے برے ٹائم تے پھس جاؤ تے نکل جاؤ۔ ایسے طرح ای اک نا ماسٹر نے اپنے سٹوڈنٹ نوں پچھیا بھئی مینوں جیہڑا نا اپنا توں دس بھئی سچ دے تے وہم دے وچ فرق کی اے؟ تے سٹوڈنٹ کہندا بھئی استاد جی، تسی سانوں پڑھا رہے او، ایہہ سچ اے، تے جیہڑا اسی پڑھ رہے آں نا، ایہہ تہاڈا وہم اے۔